کہانی دا سرناواں اے جینوئن لکھاری۔ اک جگت پدھر دا اکٹھ سی۔ جگت پدھر دے لکھاریاں دے اکٹھ وچ اک دوجے نوں جانن دا بہت موقع مل جاندا اے۔ ہر لکھاری اک دوجے نوں جاندا اے، دوجے دے لکھے نوں ماندا اے۔ ایس نال بہت کجھ نویں وچار وی سانجھے ہوندے نیں تے سکھن نوں وی بہت کجھ مل جاندا اے۔ پر ساڈے ایتھوں دے لکھاریاں دی اپنی ای دنیا ہوندی اے، جیہدے وچ ہوراں واسطے گھٹ ای کجھ ہوندا اے۔ ایتھے دے لوکاں دے مسئلے ای اینے نیں کہ لکھاری آپ وی الجھیا ہویا لگدا اے۔ کھان پین they وقفے وچ سب اکٹھے ہو کے بیٹھ گئے۔ وڈی ساری میز دے اک پاسے نکے شہروں آیا لکھاری دوجے نوں اپنیاں کتاباں بارے جانکاری دیندا اے تے دوجا اس نوں چوبھاں لاندیاں ہویاں وڈے شہر دی نوکری، وڈی نوکری دا روہ پاون دا جتن کرن لگ جاندا اے۔ میری کتاب تے بھارت وچ چھپ گئی اے۔ میرے کولوں وی اگلیاں کہانیاں منگوا لئیاں نیں۔ دوویں اک دوجے دی برتری لین واسطے ودھا چڑھا کے بیان کر رہے نیں۔ دوواں دیاں گلاں سن کے پتہ چل رہیا سی کہ انعامی مقابلیاں واسطے دوویں سر جوڑ کے بیٹھے نیں۔ اک ہور ناول نگار، جیہنوں ایس وار انعامی مقابلے وچ پہلا انعام دتا گیا، اپنے سر دے تھوڑے جیہے والاں نوں سیٹ کردیاں آکھیا، ایس سال فیر کیہدی کیہدی کتاب آ رہی اے؟ میری وی، نکے شہر توں آئے اک لکھاری نے آکھیا۔ میری تے ایہہ پریس وچ جا چکی اے، فلاں حکومتی ادارہ چھاپ رہیا اے، وڈے شہر وچ رہندے وڈی نوکری والے نے آکھیا۔ جے تہاڈی دوواں دی چھپ رہی اے تے میں نہیں چھپواندا، اوس نے گلاس وچ پانی پاندیاں آکھیا۔ دوواں نوں قہقہہ ماردیاں سنایا، ایس وار تہاڈے لئی میدان خالی۔ اوہ دوواں نوں سناندیاں ڈولدا اگانہہ ودھ گیا تے اک لمحے دی خاموشی توں بعد وڈے شہر والے نے جیوں نکے شہر نوں نیوں کے آکھیا، میرے تے تاں پٹیالہ یونیورسٹی وچ ایم فل دا تھیسس وی لکھیا گیا اے۔ واہ! دوجے پاسیوں دی ہاسا ڈلیا۔ ایتھے دیاں دو یونیورسٹیاں وچ میرے تے ایم فل تے ایم اے دے مقالے لکھے جا چکے نیں۔ دوواں نے مقالے لکھن والیاں دے ناں تے مقام نوں اک دوجے نال شیئر کرنا شروع کر دتا۔ اک دوجے دے کول ہوندیاں اک کرسی تے بیٹھے ہور لیکھک دے کولوں لنگھدیاں دوواں نے سوال بنایا، تہاڈیاں لکھتاں تے کوئی کم نہیں ہویا؟ جیویں اوہناں نے چوبھ کیتی۔ جینوئن لکھاریاں نوں کدوں کوئی گولدا اے؟ جدوں اوہناں نے جواب سنیا، دوواں دی دبی دبی مسکراہٹ پتہ نہیں کدھرے گواچ گئی۔